الف اللہ دے نام توں شروع کر کے کیتی عشق دی گل تحریر سائیں۔ تے پہلا عشق ہے رب رسول والا، بے مثل مثال نظیر سائیں۔ تے دوجا عشق آداب نیاز مندی، ماں باپ استاد تے پیر سائیں۔ تے تیجا عشق مجازیاں دا، سسی پنوں رجھیتڑا ہیر سائیں۔ تے چوتھے عشق دی گل میں کرن لگا کہ جیہڑا ساڈے صوفیاں، سادھواں، سنتاں نے اپنی اس دھرتی نال کیتا، اپنی زبان نال کیتا، ایس لوکائی نال کیتا۔ تے اج بلھے شاہ سرکار دا میلہ اے اور ایہہ جیہڑا ملن ہے، ایہہ کسے مقصد واسطے ہونا چاہیدا ہے۔ میں نہایت شکر گزار ہاں مجلس بلھے شاہ دے دوستاں دا کہ اوہناں ایہہ علمی تے فکری سیشن جیہڑا ہے اوہدا انعقاد کیتا ہے اور ایہہ روایت پچھلے 35 سالاں توں چل رہی ہے۔ اج توں کوئی 20 سال پہلے وی میں بلھے شاہ سرکار تے اک مقالہ پیش کیتا، بڑے بڑے نامی گرامی لوک تشریف لیائے۔ تے میرے اج دے اس مقالے دا سرنامہ ہے بلھے شاہ اک سماجی چترکار۔ ہر شخص اپنی ذات دا اظہار کسے نہ کسے فن یا تخلیق راہیں کردا ہے۔ اور ساڈے ایتھے جنے وی صوفی شاعر نیں، اوہناں اپنی ذات دا اظہار اپنے شعراں راہیں کیتا ہے۔ جیویں کہ حضرت بابا فرید گنج شکر رحمت اللہ علیہ نے اپنے شلوک لکھے اور بھگت کبیر نے اپنیاں بانیاں لکھ کے ایتھے اس دور دے وسن والے سماج دا جیہڑا نقشہ ہے اوہ الیکیا ہے۔ حضرت سلطان باہو ہوراں نے ابیات باہو لکھے اور اپنے دور دے لوکاں دے جیہڑے مسئلے سن، جیہڑے دین دھرم دے ہے سن، حوالے سن، جیہڑی تعلیم سی، جیہڑا فلسفہ سی، اوہنوں بیان کیتا۔ حضرت شاہ حسین نے کافیاں لکھ کے اپنے ویلے دی سماجی صورتحال بیان کیتی۔ حضرت وارث شاہ نے ہیر رانجھے دا قصہ لکھ کے پنجاب دی تواریخ تے ثقافت نوں انمولے ڈھنگ نال بیان کیتا۔ میاں محمد بخش ہوراں نے سیف الملوک ورگا ادبی شاہکار تخلیق کر کے علم دے موتی پروئے۔ تے حضرت بابا بلھے شاہ ہوراں بارے میاں محمد بخش ہوراں نے لکھیا کہ بلھے شاہ دی کافی سن کے ٹٹدا کفر اندر دا۔ حضرت بابا بلھے شاہ نے جدوں اپنیاں کافیاں راہیں اپنے ویلے دے سماج دی مذہبی منافرت تے کھچ تروہ نوں بیان کرن لئی اپنے حرفاں تے اکھراں راہیں جیہڑی چترکاری کیتی اے، اوہدے نتیجے وچ لوکاں نے اوہناں تے کفر دے فتوے لا دتے۔ تے فیر اوہناں آکھیا، بلھیا عاشق ہویوں رب دا، تینوں ہوئی ملامت لاکھ، تینوں کافر کافر آکھدے، توں آہو آہو آکھ۔ جیہڑے لوک سماجی دھارے نال چلدے ہویاں اوہنوں بدلن دا کوئی جتن نہیں کردے، اوہناں نوں کوئی ہٹکدا نہیں تے نہ ہی اوہناں تے اول فول فتوے لگدے نیں۔ تسی اپنے آنڈھ گوانڈھ وسن والے لوکاں دے مندے کماں تے کرتوتاں ول انگل نہ کرو تے اوہ تہانوں کجھ نہیں آکھن گے۔ پر جے تسی کسے جھوٹے نوں جھوٹا تے کسے فریبی نوں فریبی کہہ دتا تے فیر تسی اوہدے نرغے وچ قابو آ جاؤ گے۔ شیشہ تے شاعر کسے دا لحاظ نہیں کردے۔ شیشے وچ جدوں کوئی جھاتی پاندا اے تے جیہو جیہی اوہدی شکل ہوندی اے، اوہنوں اوہو جیہی اوہ وکھا دیندا اے۔ ایویں ہی بلھے شاہ سرکار جدوں اپنے آل دوالے وسن والے مذہبی لوکاں دی ریاکاری نوں ویکھدے سن تے اوہ آکھ دیندے نیں، بلھیا ملاں تے مشالچی دوواں اکو چت، لوکاں کردے چاننا تے آپ ہنیرے نت۔ اپنے ویلے دے سماج وچ مذہبی پیشوائی اختیار کرن والے لوکاں دی دو رنگی ویکھ کے بلھے شاہ کیویں چپ رہ سکدا سی؟ اس لئی اوہنے اپنے شعراں راہیں مذہبی منافرت تے فرقہ پرستی دی جیہڑی تصویر کشی کیتی اے، اوہ کسے برش نال نہیں، سگوں اپنی قلم دی تیز دھار نال کیتی اے۔ بلھے شاہ ہوراں اپنی کافی راہیں جیہڑا نقشہ الیکیا اے، اوہ انج بیان کیتا اے: کتے شیعہ اے، کتے سنی اے، کتے جٹا دھاری، کتے منی اے، ساڈی سب توں فارغ کنی اے۔ فرقہ واریت تے مذہبی تعصب دیاں ایہہ تصویراں سانوں اج وی اپنے سماج وچ نظر آؤندیاں نیں، جیہڑیاں کہ ساڈے پاکستانی سماج نوں اندروں گھن دی طرح کھا رہیاں نیں، جیہدی وجہ پاروں سانوں آئے دن دہشت گردی تے بم دھماکیاں دیاں خبراں روز سنن نوں ملدیاں نیں۔ اس دہشت گردی تے خارجیاں دے حملیاں نوں روکن لئی ساڈی پاک فوج تے پولیس دے جوان اپنیاں جاناں دا نذرانہ دے کے شہادتاں حاصل کردے نیں۔ اوہ اپنی جان دی قربانی اس لئی دیندے نیں کہ سماج وچ امن تے رواداری نوں فروغ دتا جا سکے۔ حضرت بابا بلھے شاہ ہوراں اس سماجی روگ نوں ختم کرن لئی پیار، محبت تے امن دا درس دین لئی جیہڑا امن دا نعرہ لایا اے، اوہدا اظہار اوہ انج کردے نیں: سنی نہیں نہ ہم شیعہ، صلح کل کا مارگ لیا۔ بلھے شاہ دا ایہہ شعر پڑھ کے مینوں انج لگدا اے جیویں بابا جی بلھے شاہ صلح کل دا نعرہ لا کے، امن دا جھنڈا چک کے ساڈے نال کھڑے نیں۔ بابا بلھے شاہ نے انسانیت دی وڈیائی لئی بے دھڑک ہو کے اپنے صوفیانہ کلام راہیں انسان دوستی تے رل وسن دا درس دتا اے۔ ایہو وجہ اے کہ اسیں ویکھنے آں کہ اج وی بابا جی دے دربار شریف تے بلا تفریق رنگ، نسل، مذہب تے فرقہ، ساری لوکائی زیارت کرن لئی حاضری دیندی اے۔ بلھے شاہ اک ایسی ہستی اے جنہاں دی شاعری وچ فلسفہ، تصوف تے سماجی صلاح کاری دیاں ساریاں صفتاں موجود نیں۔ بلھے شاہ سرکار نے اپنے ویلے دے بدیسی حملہ آوراں دی لٹ پٹ تے کھوہ کھنج نوں وی اپنی شاعری وچ بڑے سچجے ڈھنگ نال بیان کیتا اے تے جیہڑی اوہناں منظر کشی کیتی اے، اوہ جدوں پنجاب تے حملہ ہویا تے پنجاب وچ بدامنی تے بے چینی پیدا ہو گئی، اوہناں حملیاں نال پنجاب دے لوکاں تے کی واپری، بلھے شاہ سرکار لکھدے نیں۔ اسیں چوہدری منظور صاحب تے اوہناں نال آون والے سارے معزز مہماناں نوں جی آیاں نوں آکھدے آں۔ پنجاب دی ایہہ صورتحال ویکھ کے، اس دور دے پنجاب دی صورتحال ویکھ کے تے بلھے شاہ سرکار نے جیہڑا کجھ آکھیا، انج لکھیا کہ در کھلا حشر عذاب دا، برا حال ہویا پنجاب دا، ڈر حاویِ دوزخ ماریا، کدی آ مل یار پیاریا۔ جدوں آپو اپنی پے گئی، دھی ماں نوں لٹ کے لے گئی، منہ 12ویں صدی پساریا، کدی آ مل یار پیاریا۔ پنجاب وچ وسن والے پنجابیاں تے اوس ویلے وی ظلم تے قہر دے پہاڑ ٹٹدے رہے، جیہدی بلھے شاہ نے نندیا کیتی اے۔ پر اج وی پنجاب دے وچ وسن والے پنجابیاں نوں سکھ دا ساہ نہیں۔ اج وی ساڈے دیش دے وچ ای پنجابیاں دے شناختی کارڈ ویکھ کے اوہناں نوں قتل کر دتا جاندا اے۔ پنجاب دے واسی امن تے محبت نال وسن والے لوک نیں۔ ایہناں بطور دھاڑوی کدی وی کسے دوسرے دیش دیاں لوکاں تے حملہ نہیں کیتا۔ کیوں جے ایہناں پنجاب دے صوفی شاعراں تے دانشوراں دی تعلیم تے تربیت توں فیض پایا اے۔ پنجاب دے صوفیاں دیاں درگاہواں تے ہمیشہ لنگر چلدے رہے نیں تے پنجاب دے واسی وی بڑے چنگے مزمان نیں۔ کیوں جو بلھے شاہ دی اس گل تے سبق تے عمل کردے نیں۔ اٹ کھڑکے، دکڑ وجے، تتا ہووے چلھا، آن فقیر تے کھا کھا جاون، راضی ہووے بلھا۔ بلھے شاہ دا ایہہ شعر پڑھ کے سانوں انج لگدا اے کہ اج وی ساڈے گھر وچ ساڈی ماں، بھین تے دھی سانوں چلھے تے روٹیاں پکا پکا کھوا رہی اے۔ ایہہ پیار پریت دی چترکاری ہمیش ساڈیاں اکھیاں ساہمے رہندی اے۔ بہت شکریہ، بڑی مہربانی۔